مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين والثقلين. محمد سيد الكونين والثقلين. محمد سيد الكونين والثقلين والفارقين من عرب ومن عجم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته. هو الحبيب الذي ترجى شفاعته. تكبير نعرة رسالة الله نعرة تهديد حضري نعرة إسلام. یہ مقام ابراہیم کی ہے جتھے رب کہندا ایتھے آن کے پڑھ نماز ایتھے سبحان اللہ. یہ مقام ابراہیم جڑے گئے ہو انہاں نو پتہ ہے جڑے نہیں گئے اللہ انہاں نو وی لے جائے آمین. جڑے گئے نے یا جڑے جان گئے اللہ سارے دا جانا قبول فرمائے. یہ کعبہ شریف ایک چھوٹا جا کمرہ یہ دے آلے دوالے چار چفیرے مطاف پھر وہ دے آلے دوالے چھتی مسجد شریف جس دیوار اچ دروازہ ہے نا کعبہ شریف دے اسے دیوار اچ حتیم دے بالکل سامنے ایک شیشے دا گنبد ہے تقریباً کوئی میں ناپیا تو نہیں 35 کو فٹ ہونا ہے کیوں حضرت کتنے ہاں اتنے تقریباً 35 فٹ دے فاصلے تے شیشے دا گنبد ہے اودے وچ ایک شیشے دا گنبد ہے او شیشے دے گنبد وچ ایک پتھر ہے جتھے دو پیراں دا نشان ہے بس دو پیراں دے نشاناں والا پتھر ہے مقام ابراہیم. او پتھر تے پیراں دا نشان ہوندا نہیں ہے تے کیویں آ گئے. اللہ تعالی نے ارشاد فرمایا ابراہیم پیارے میرا کعبہ بنا. یا اللہ بالکل ٹھیک ہے تیرے آرڈر دی تعمیل ہوئے گی. اسماعیل علیہ السلام نے نال لیا تے کعبے دیاں دیواراں چکنیاں شروع کیتیاں. ساڈے مستری بناؤندے نے مسجد بنائی مکان بنایا دکان بنائی اٹاں دے وار لاؤندے نے پہلا وار دوجا تیجا جدوں ہتھ تک دیوار پہنچی گو بنی اتنے چڑھے تو اتلی دیوار بنانی شروع کی تھی. اللہ دے نبی ابراہیم علیہ الصلوۃ والسلام نے پتھراں دی دیوار چکنی شروع کی تھی پہلا وار دوجا تیجا چوتھا پنجواں چھواں ستواں جدوں دیوار ہتھ تک بلند ہو گئی اللہ دی بارگاہ چرت کی رب العالمین اتے دیوار کیویں بناواں حد دے اتے جاندا نہیں. اللہ تعالی نے ارشاد فرمایا ابراہیم پیارے پتھر تے کھلو جا جوں جوں تیری دیوار بلند ہندی جائے گی تو تھلیوں دی پتھر بھی بلند ہندا چلا جائے گا. اللہ دے پیارے نبی ابراہیم علیہ السلام نے اپنے پیر مبارک رکھے پتھر تے. میں اکثر کہنا ہے پتھر کسے سنی دا دل سی فٹ موم ہو گیا جدوں پتھر تے اللہ دے پیارے دے پیراں دے نشان آئے ہونے پیارے دے پیراں دے نشاناں والا پتھر وی اللہ نو پیارا لگن لگ پیا. اللہ نے قرآن وچ ذکر کیتا فرمایا او پار رولا پاؤن والیو کہ نبیاں تے ولیاں دے لڑ لگن نال کھ نہیں بندا ولیاں دا دامن بڑیا لبدا کھ نہیں. او جے تو ایماندار بننا چاہنا میرا پیارا بننا چاہنا آئے کعبے دے اندر ایتھے روند نہ ماری ایتھے منافقت نہ کری. واتخذوا من مقام ابراہیم مصلا. ایتھے آ ایتھے آ میرے پیارے دے پیراں دے نشانے ایتھے آ ایتھے ہی تکبیر تحریمک ہے ایتھے آ ایتھے قیام کر ایتھے رکوع کر ایتھے سجدہ کر ایتھے میری بارگاہ چکے گا میں تینوں بھی اپنا پیارا بناؤں. پوچھنے والی گل یہ ہے صفا تے مروہ تے اس ویلے کی ہے
خوشی نہیں کدی او دی پیاری دے پیر لگے سن کدی بس تو مقام ابراہیم تے اس ویلے کی ہے ہاں نشان نشان کدے پیراں دے تے انہاں نشاناں دی شان چوکھی ہے یا انہاں پیراں دی شان چوکھی ہے جس پتھر تے صرف پیراں پاکاں دا نشان ہے او دا ادب کرنا ضروری او دے کول آ کے رب دی یاد کرے گا رب تینوں اپنا قرب عطا فرمائے گا اے اللہ دی نشانی تے مینوں قسم اے پروردگار دی جس قبر دی اندر اللہ دا پیارا سر انور تو لے کے پیراں پاکاں تک موجود ہے رب کائنات دی قسم اے او قبر وی اللہ دی نشانی بن جاندی ہے اچھا رب دے پیاریاں دے لڑ لگے ہیں لبدا کی اے اے کچھ کر سکدے نے کہ نہیں اے بھی رولا رہندا ہے نا میں بھی قرآن شریف رکھیا سامنے اے سپارا سی ستارواں جڑی آیتاں تلاوت کیتیاں پھر سپارا دوجا پھر پہلا ہن سولواں موسیٰ علیہ السلام نے قوم نو آکھیا چلو بھائی مصر چھڈیے تے چلیے قوم راتو رات نکلی پاچ لگا فرعون نو پتا فرعون نے اپنی فوج لئی تے مگر جدوں اگے آیا نا سمندر تے کپتی قوم بڑی سی بنی اسرائیل انہاں ویکھیا نا اگے سمندر تے پیچھے فرعون آ رہا ہے تے لڑ نہیں پئے موسیٰ علیہ السلام نال کہن گے موسیٰ تے مرن واسطے مصر تھوڑا سی ایتھے لین دے سانوں مروان واسطے رب دی بار گاہ چرس کی تو یا اللہ ہے تو انج کہ رب نے فرمایا انہوں نے ٹھہر جاؤ موسا تو مارا سوٹا سمندر تے موسا علیہ السلام نے ماریا سوٹا تے سمندر چ پورے 12 موٹر وے بن گئے وہ 12 قبیلے سن نا ایک ایک قبیلے نے ایک ایک موٹر وے مل لیا تے ٹرنا شروع کیا یہ سارے لنگ گئے تے فرعون بعد وچ پہنچے فرعون نے ویکھیا نا راہ بنیا موٹر وے بنیا تے چڑھا مگر میں لگا نہ کہ جان تے وزیر آ گیا کول کہندا اگے نہ جائی خیرے موسا دے رب نے تینوں روڑن دا سامان بنایا ہی سارا ہے اگے نہ جائیں انہیں روڑ نہیں تینوں کہ چنگا کی تھی دستا ہی مینوں تھی اعلان کرتا جب تک ماں بدولت آگے نہ جائے خبردار کوئی نہ چلے رب نے آکھیا جبریل ٹردا نہیں ذرا ٹورے نہ انہوں آگا جبریل علیہ السلام کوڑی تے جلوہ فرمان اسی گھوڑے تے واگاں کھچ کے بیٹھا ٹرین اگے جو گھوڑے نے ویکھیا نا گھوڑی نوں تے وہ روکدے وی دوڑ پیا جناب جو دوڑیا کو فرعون دی فوج نے سمجھا کہ آرڈر مل گیا چلن دا سارے چلے جدوں سارے سمندر چ پہنچے تے اللہ نے کہا چل وی موٹر وے ختم تے پھر سمندر وہ سارے رڑ گئے جناب موسیٰ علیہ السلام دی قوم وچ سی ایک بندہ سمری اودی نگاہ پئی نا جبریل علیہ السلام تے کہندا بندہ کون یہ بندہ کون ہے یہ اپنی برادری دا تے نہیں اپنے علاقے دا تے نہیں ایڈی شان والا بندہ ہے کون ویکھدا رہے او جدوں اودی نگاہ گھوڑی دے پیراں تے پئی نا جتھے گھوڑی قدم رکھدی ہے تھلیوں کا اگدا ہے آکھوں تیرا پاؤ جائے تے اوہی ہے جڑا موسیٰ تے آؤں ہے جبریل ڈائی بڑا سی او جبریل علیہ السلام دی کوڑی نے رکھیا قدم مبارک چکیا انہیں اتھے دی مٹی چکی پیراں دے تھلے دی او دی پوڑی بنائی تے جیب چھپائی اللہ نہ خیر سکا موسیٰ علیہ السلام نے جا کے اگے ڈیرا لایا تے فرمایا بھائی اسی چلے ہاں رب نے بلایا سانو کوئی تور تے تورات لینن چلے ٹھیک ہے جاؤ جی اے سنیارا سی بڑا زبردست سامری اپنی قوم نو کہن لگا سواد ہی نہیں آؤں کدی نماز پڑھن دا جس رب نو اسی پوجدے ہاں کدی نظر ہی نہیں آیا ہائے جے تسی آکھو تے میں تانوں ایک سچ مچ دا خدا نہ بنا دیاں انہاں کہو صدقے جائیے او بنا او مزہ تے آوے جو سامنے نظر آوے گا
لاری ہون انہیں اس ظالم نے سونا چاندی انہا سارے کنو لیا ہیرے موتی لے تے سونا پنگار کیا بڑا فس کلاس قسم دا بچہ بڑھایا بچہ بنا کے کین لگا اویا دیکھو انہیں کہی دیکھے ہون انہیں ایک کرتب کیتا اس کرتب دی ویا نال سونے چاندی دا بنیا بچہ بان بان کرن لگ پیا ٹرن بھی لگ پیا بولن بھی لگ پیا سچ مجھ دا بچہ بن گیا آکھن لگا سونے چاندی دا بچہ یہ کدی ٹریا ہے لوگوں کہ نہیں کہندا پھر ٹردا کہ نہیں ٹردا انہاں کہ بالکل ٹردا او سونے چاندی دا بچہ کدی بولیا ہے انہاں کہ نہیں یہ پھر بولدا کہ نہیں بولدا یہ بالکل بولدا ہے او ایہو ہی تہاڈا خدا جے معبود دے ہارون علیہ السلام بڑا روک دے رہے او تہاڈا خدا نہیں معبود اک اللہ ہی ہے دوجا معبود نہیں ہو سکدا پر قوم جدوں کپتی ہو جائے اکھے کدوں لگدی ہے او مذاق اڑاندی مولویاں دا تے رہنماواں دا انہاں کہ نہیں نہیں ایہو ساڈا خدا ہے اچھا جی آگے موسیٰ علیہ الصلوۃ والسلام ویکھیا قوم شرک پئی کردی ہے بچے نو خدا بنا کے پوجی جا رہی ہے تہاڈا ستیہ ناس میں تے تانوں موہ چھڑ کے گیا سا تسی بے ایمان کیوں ہو گئے جی ہارون علیہ الصلوۃ والسلام نال وی موسیٰ علیہ السلام کہہ کے فرمایا نا موسیٰ میں انہاں بڑا روکدا رہیا اے نہیں رکے اے سارا کچھ کیتا کنے سامری نے آگے سامری کول ہوں مسئلہ ہے نا نگاہ میری کڑی تے ہے تے میں او گل نو بڑی شارٹ کر کے بیان کریا آگے سامری کول سامری بھائی مانا ایک گل تے دس اے جی کی اے ظالما اے سونے چاندی دا بچہ تے زندہ نہیں ہوندا تو اے تے جان پائی کیویں کیویں جان پائی کہن لگا حضرت جی بسر تو بما لم یبصر به فقبضت قبضۃ من اثر الرسول میں جبریل نو پہچان لیا لوگ پہچانیا نہیں میں جبریل دی کوڑی دے پیراں دے تھلے دی مٹی چک کے فنا بز تو ہو میں اس بچے دے منہ دے اندر پا دتی اللہ تعالی نے اس مٹی دی برکت دے نال سونے چاندی دے بڑے بچے نو زندہ کر دتا جان پا دتی او یارو صحیح دسد کہندا مٹی دا تعلق ہویا کوڑی نال کوڑی دا تعلق ہویا جبریل نال جبریل دا تعلق پروردگار نال اے جے اے مٹی سونے چاندی دے بڑے بچے دے اندر جان پا سکدی ہے تے جس واسل ورا دا تعلق مصطفیٰ نال بن گیا مصطفیٰ دا تعلق رب العالمین نال بن گیا خدا دی قسم ہے اس غوث ورا دی نگاہ وی دلاں نو زندہ کر جاندی ہے ساڈا کوئی مذہب پڑھ تو ہے تو ایویں ٹر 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 لائی نہیں ولی کچھ نہیں کر سکدے رب دے پیارے ککھ نہیں کر سکدے حضرت وہ ہمارے تھے حضرت مولانا حافظ محمد شفیع صاحب اوکاڑی رحمتہ اللہ علیہ وہ ایک بات کہا کرتے تھے وہ کہا کرتے تھے دیکھو بھائی اگر کوئی کہے نا کہ اللہ کے بغیر کوئی نفع نہیں دے سکتا کوئی نقصان نہیں دے سکتا تو لوہے کا اتنا موٹا ڈنڈا لے لو سریا لے لو اور پھر اس کی کمر پر زور سے مارو اور کہا حضرت جی کیا اس سریے نے آپ کو کوئی نقصان تو نہیں دیا اگر وہ کہے نا نہیں تو ایک اور ٹھوکو تو انشاءاللہ تیجا سریا ٹھوکن دی لوڑ نہیں پڑنی تو جی آخر آیا نے میرا لک توڑتا تو آخو یہ لوہے کا سریا تمہیں نقصان دے سکتا ہے تو خدا کی قسم ہے جس کا تعلق رب سے ہو جائے وہ بھی تمہیں فائدہ دے سکتا ہے پتا نہیں تھی کتوں پڑھے ہے آ میرے ہاتھ چلا دا قرآن ہے مینو کنے ورے ہو گئے نے سید اسد قرآن سراں تے رکھ رکھ کے اعلان کردا دھوکھا نہ کھائی رب دی کتاب ہے میرے سر تے
35 سال تو زیادہ عرصہ ہو گیا تقریران کر دیا او چوکاں جا کے او مسیتاں کھلا کھلا کے سید اسد اعلان کر دے او خدا عزوجل جلال دی قسم میں مذہب اہل سنت دی حق کی اور سچ قرآن چو گھر سن لے تینوں لگے پتا کہ رب دے پیاریاں نال جنہ چیزوں نے تعلق ہو جائے وہی فائدہ دین دیا نہیں کہ گئی دین دیا میں کوئی کسے کہانیاں نہیں پڑھ کے سناندا تو میں کوشش بھی کیتی ہے منو سیف الملوک بھی حالے تک یاد نہیں ہوئی کیونکہ ایتھے دے لوکی ایسے کلام بھی بہت عارفانہ ہے لیکن میں قرآن پڑھنا قرآن کسی نو کچھ شکیت ہی آ جائے ایک کیت پڑھ کے دسے کہ جدا تعلق اللہ والے نال ہو جاندہ ہے نفع نہیں دین دیا یا میں قرآن پڑھنا سید اسد کو قرآن سن موسیٰ علیہ السلام تو بعد اللہ دیکھ نبی حضرت شموئیل علیہ السلام دا ویلا آیا تے بڑی کٹ پیندی سی انہاں کٹ کیوں پہنی سی اس واسطے کہ اس ٹبر دے کول ایک شے سی جدا انہاں ادب نہیں کیتا ایک صندوق سی تابوت اودے حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام حضرت ہارون علیہ السلام انہاں دے تبرکات جڑے تبرکات انہاں نو آلے موسیٰ تے آلے ہارون دے ذریعے ملے اب موسیٰ علیہ السلام دا سوٹا موسیٰ علیہ السلام دے نالین شریف ہیں جتیاں تورات دے کچھ ورکے تبرکات سن تھوڑا من تے سلوا تے جدوں لڑائی ہونی نا تے انہاں نے کہنا یا اللہ تینوں اس تابوت دا واسطہ سانوں فتح دے تے انہوں جت ہو جانی فتح ہو جانی تے لگدا ہے اس قوم وچ کوئی وحی پیدا ہو گیا انہاں کہ لے ای تابوت ای کی کر سکدا ہے لڑدے اسی ہاں ہتھیار ساڈے پاور ساڈے تابوت دا واسطہ کی ہویا جی ہولی ہولی قوم نے تابوت دا ادب چھڈ دتا دشمن آیا او تابوت کھو کے لے گئے اے گل ذرا ذہن چ رکھنا ہن پھر کٹ پینی شروع ہو گئی قوم نو تے انہاں نے اپنے نبی دی بارگاہ چ عرض کیتا حضرت جی تے منٹ رہ گئے نے سارے چار حضرت جی ابھی بڑی کٹ کھا بیٹھے ہاں تاری مہربانی ہوں سانوں کوئی بادشاہ دے دیو اسی وہ کمانڈ دشمن نہ لڑیے تاکہ سانو جت نصیب ہو جائے فرمایا اچھا اللہ نے تالوت کو تھوڑا بادشاہ بنا دیا کہ جناب کو گل کرنے والی کرو ایسی کپتی قوم سی نبیاں تو بھی اعتراض جناب کو گل کرنے والی کرو یہ ساڑا بادشاہ کتوں بن گیا بادشاہ کتوں بن گیا اجکل تو نام ہی کوئی نہیں نہ ہی جی کوئی برادری اے حکومت دے تے اسی زیادہ ساڈے جو کسے نوں بناونا بادشاہ اللہ دے نبی نے فرمایا ان اللہ اصطفاہ علیکم وزادہ بسطۃ فی العلم والجسم واللہ یؤتی ملکہ من یشاء واللہ واسع علیم اللہ دے نبی نے ارشاد فرمایا بادشاہ
دی پاور والا علم وی چوکھا اور میں خیر اس طرف نہیں جاندہ کہ توڑا حاکم بادشاہ بنن دی اہلیت کی دے چھے انہوں نے کہا حضرت جی آلے نہیں تسلی ہوئی اچھا تسلی نہیں ہوئی کہ رب والوں یہ بادشاہ فرمایا ان آیت ملکی ان یأتیکم التابوت اوہ کوئی قصہ کہانی نہیں اللہ دا قرآن پڑھ کے سیدہ سے سنا رہے اللہ نے فرمایا ان آیت ملکی ان یأتیکم التابوت فی سکینۃ من رب بكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين بڑا دشمن کھو گیا گیا نا تب وہ آ جائے گا تو لے آئے گا کون تحملہ الملائکہ فرشتہ لے کے آؤں گے فیہ سکینت من ربکم تابوت ہے کی اس تابوت دے آؤں نال تانوں تسکین ملے گی تسلی جے اور کی ہے وَبَقِيَّةٌ مِّمَّا تَرَكَ آلُ مُوسَى وَآلُ هَارُونَ حضرت موسیٰ علیہ السلام دے تبرکات نے حضرت ہارون دے تبرکات نے یار اتھے اللہ دا نبی آپ موجود سی پر اللہ تعالیٰ نے اس نبی دی موجودگی دی اندر اپنے پیاریاں دے سوٹے اور اپنے پیاریاں دی جٹیاں دے صدقے دے نال اینوں فتح عطا فرمائی نال فرمایا ان فی ذلک لآیت لکم ان کنتم مومنین جے بے ایمان ہو تے گل کوئی تہاڈے نال تے جے ایماندار ہو تے تہاڈے واسطے وچ نشانی ہے نشانی کی کہ اللہ دے پیاریاں دے تبرکات فائدہ دیندے نے یار زندہ صحبت پر سبحان اللہ ماشاءاللہ ابھی آپ حضرت مناظر اعظم کا عظیم الشان خطاب سماعت فرما رہے تھے ایک آخری اعلان سماعت فرما لے اس کے بعد میں اس عظیم الشان محفل کی رونق اور اس محفل کی جان خطیبوں کے خطیب شہنشاہ خطابت فاتح نجدیت حضور غازی ملت حضرت علامہ سید محمد ہاشمی میاں صاحب اشرفی جیلانی مدد اللہ العالی کو دعوت خطاب دوں گا 5 جولائی کو بروز سنیچر محدث اعظم مشن بلیک برن کے اندر ایک عظیم الشان پروگرام منعقد ہو رہا ہے جس میں حامد سعید صاحب کاظمی مدد اللہ العالی تشریف لا رہے ہیں اور مولانا شاہد رضا صاحب نعیمی اور دیگر علماء بھی اس میں تشریف لا رہے ہیں تمام دوستوں سے گزارش ہے 5 جولائی بروز سنیچر محدث اعظم ہند مشن بلیک برن میں ضرور تشریف لائیں اور شرکت فرمائیں وہ ایک پمفلٹ دیا تھا وہ شیک دیا تھا جی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت حضور غازی ملت غازی ملت شہزادہ محدث اعظم ہند حضرات ایک دو اعلان سماعت فرمائیں یہ اعلان یہ ہے کہ القرآن اسکول میں 11 سے 16 سال کی عمر کی بچیوں کو انگریزی تعلیم کے ساتھ قلم مجید عربی اردو اسلامیات کی تعلیم دی جاتی ہے تو داخلہ خواہش ہو رہے ہیں جو حضرات آپ کرنا چاہیں بچیوں کو رابطہ فرمائیں ایک اور اہم اعلان ہے اسی مرکزی جامعہ مسجد دھمکوت شریف میں سالانہ اس پاک ان شاء اللہ 2 اور 3 اگست کو ہو رہا ہے 2 اور 3 اگست ہفتہ اتوار جس میں
حضرت علامہ سردار محمد مرفی صاحب، پروفیسر علامہ غلام ربانی افغانی صاحب اور حضرت ریاض کی ہے، یہ بھی تین چار دن کے بعد کنفرم کر دیں گے. ضروری ہے صوفی صاحب، ضروری ہے. حضرت شیخ الاسلام قبلہ ہاشمی صاحب، آپ بھی تشریف لائیں گے، خطاب فرمائیں گے. پہلی نشست 2 اگست بروز ہفتہ 5 بجے سے لے کے عشاء کی نماز تک ہوگی، علماء کے خطاب ہوں گے. دوسری نشست بروز اتوار 3 اگست 12 بجے جلوس ہوگا. ظہر کی نماز 2 بجے ادا کی جائے گی. ظہر سے لے کے عصر تک یہ علماء کرام کے خطابات ہوں گے، اور آخر میں دارالعلوم اسلامیہ گھنگول شریف کے وہ خوش نصیب طلباء جو قرآن مجید حفظ مکمل کیا ہے اس سال جن میں، ان کی دستار بندی بھی کی جائے گی. آپ تمام حضرات شامل ہو کے ثواب دار حاصل کریں. نیچے جائے گا الحمد لله سبحان الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا ومولانا محمد الذي كان صديقا في تصديقاتي عادلا في أحكامي غنيا في أموالي عليا في درجاتي فاطما في تطهيراتي حسنا في صفاتي شهيدا في تجلياتي ذيل العابدين بعباداتي باقرا في علم الأولين والآخرين بمعلوماتي صادقا في أقوالي قادما في جميع أحوالي متمكنا في مقام الرضا جوادا كفه عند الأطاء هاديا إلى سبيل النجاة عسكريا مع الغزاة مهديا إلى طريق اليقين غياث المستغيثين غوث العالمين معين الملة والدين أشرف الأولين والآخرين صلوات الله وسلامه عليه وعلى آله وصحابه وأزواجه وذرياته وأهل بيته وعلماء أمته وأولياء ملته وشهداء محبته أجمعين.
أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين صدق الله مولانا العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين بارگاه رسالت میں درود پاک اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم كما تحب وترضى أن تصلي عليه من علينا ربنا إذ بعث محمدا من علينا ربنا إذ بعث محمدا أيده بأيده أيدنا بأحمد أرسله مبشرا أرسله ممجدا صلوا عليه دائما صلوا عليه سرمدا اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله سيدنا مولانا محمد وبارك وسلم كما تحب وترضى بأن تصلي عليه Honorable Ulama Ikram, distinguished people, and our brothers and sisters in Islam, it is a good opportunity for me that this is the first Jalsa celebrated by Al Jami Al Hashimi and Muridin of Silsile Aliya Sharafiya. And Ulama Ikram participated in this program. Congratulations for all. I am a very meanless person, but my dua and pray to you all. Subhanallah. Aap dua karein ki jis nek maqsad ke liye jamia banaya gaya hai, wo apne nek maqsad ki taraf rama aur dama rahe. Guide us to straight path. Mawla ya salli wa sallim daiman abadan ala habibika ghayril khalqi kullihim. Mawla ya salli wa sallim daiman abadan ala habibika ghayril khalqi kullihim. Muhammad